بہت ہی خوبصورت لکھاری، استاد الشعراء، انمول لفظاں دے مالک، انمول سوچاں دے مالک، اچھے انسان، انہاں دے آون تے میں بس اتنے کی آکھساں کہ دکھی دلاں دا خفیہ راز اے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات، کیا جی، دکھی دلاں دا خفیہ راز اے، تیرا آون بڑا اعزاز اے۔ دکھی دلاں دا خفیہ راز اے، تیرا آون بڑا اعزاز اے۔ مرحوم ناصر نوں اللہ بخشے، اسے دا پہلا تے پگ اعجاز اے۔ تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیاندے نے جناب۔ مہربانی سر، مہربانی۔ دکھی دلاں دا خفیہ راز اے، دکھی دلاں دا خفیہ راز اے، تیرا آون بڑا اعزاز اے۔ مرحوم ناصر نوں اللہ بخشے، اسے دی پہلی تے پگ اعجاز اے۔ تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیاندے نے جناب اعجاز حسین جازو صاحب۔ آؤ جناب اعجاز حسین جازو صاحب۔ تمام دوستاں نوں اعجاز حسین جازو دا محبتاں بھریا سلام۔ دل اداس ہو ویندا ہے۔ جس دھرتی تے آون جاون ہووے تے مڑ رک جاوے، او شخص نظر نہ آوے، جیہدی وجہ توں آونا ہووے، جس دا ناں ہے حاجی افضل صابر۔ کہ اس توں بعد اللہ عمر دراز کرے اس بچے دی، جیہڑا اس فیلڈ وچ آیا تے مڑ سانوں ملن دا ذریعہ بننا۔ شعر ہے، دیوے تھوڑا رزق یا ڈھیر چا دیوے، اے اس خالق دی شان اے۔ ککھوں نپ لئے لکھ توں معاف کرے، اوہدی ذات دی اے پہچان اے۔ واہ واہ۔ توں وی جازو لازمی منیا کر، اللہ اپنے دا فرمان اے۔ پنج ٹائم مسیت وچ امدی اے، تیری بخشش کان اذان اے۔ خیرات بھائی۔ میں دل دی اتھاہ گہرائیاں دے نال انہاں دا شکر گزار ہاں۔ اج دی محفل دے بانی جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب دے والد ملک محمد رمضان چمن صاحب تشریف لے آئے ہن تے میں نہایت ادب نال انہاں نوں التماس کریساں جو تسی اج دے سٹیج تے تشریف لے آؤ۔ بزرگو آؤ، بسم اللہ۔ تاڑیاں نال استقبال کرو۔ اکھ نوں جازو چڑھیا وتر۔ اکھ نوں جازو چڑھیا وتر، ویکھی ہک پرانی سطر۔ مہربانی۔ واہ واہ۔ واہ جازو بھائی واہ۔ اکھ نوں جازو چڑھیا وتر، ویکھی ہک پرانی۔ ویکھی ہک پرانی سطر۔ کوڑے نال تاں لکھاں پڑھیوم، حق دے نال 72۔ واہ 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 جازو بھائی واہ۔ گل تہاڈے کول اتر ٹپ گئی ہے۔ واہ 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 واہ۔ کوڑے نال تاں لکھاں پڑھیوم، حق دے نال 72۔ صبر ترٹا تے آس مک گئی، قمر نوں جھکیاں ویکھ کے۔ رو پئی اک اکھ نمانی، جند نوں مکیاں ویکھ کے۔ کل ہویا ہک حادثہ اکھیں دا ویکھن اعجاز۔ مر گیا مزدور کوئی بالاں نوں بکھیاں ویکھ کے۔ واصف بھائی۔ رلے جمے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا اے۔ واہ واہ واہ۔ آکاش بھائی فلکی بیٹھا نا۔ رلے جمے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا اے۔ تیرے سر تے ملخ دے نال کھنیندا اے، توں ہار دی وائی میں ہر ونجنا اے۔ توں روح دے نال محبتاں دا اظہار میں انج دا کر ونجنا اے۔ ہئی جدن وی چھڈنا جازو نوں، میں کوئی نہیں جیونا، مر ونجنا اے۔ کائنات دیاں کل سجناں چوں ہک سجن انوکھا ہویا۔ کائنات دیاں کل سجناں چوں ہک سجن انوکھا ہویا۔ جھٹ نہ آوے تاں مرن پویندا اے، مینوں پیار جو چوکھا ہویا۔ جھٹ نہ آوے تاں، مہربانی بھائی، جھٹ نہ آوے تاں مرن پویندا اے، مینوں پیار جو چوکھا ہویا۔ بندے آہدن بے اعتبارا ہے۔ بندے آہدن بے اعتبارا ہے، اس دیونا دھوکھا ہویا۔ گیا جازو چھوڑ پیغمبراں نوں، توں تاں مڑ وی کھوکھا ہویا۔ ثقلین بھائی۔ اچھا جی، ثقلین بھائی۔ ہن جپدے کر، ہن جپدے کر جو ساہواں دی گل آن کھلوتی ای جے تائیں۔ واہ واہ۔ مینوں رج کے دے تکلیفاں لائے، میں پتہ نہیں تگنا اے کے تائیں۔ کیا بات۔ اے وی چھوٹ اے جازو ظلماں دی، میری قبر تے امدے لے تائیں۔ کجھ بچ جانی تاں تختی تے لکھ چھوڑیں الف توں یے تائیں۔ کدی، بس بھائی، کدی انج دا جازو ویکھ کے منظر بندے جبھ نوں لیندن سیہے۔ واہ واہ۔ کدی انج دا جازو ویکھ کے منظر بندے جبھ نوں لیندن سیہے۔ ہتھیں اپنے بال کے سڑیے تاں ارمان کریندن کیہے۔ انج بنیا اگ تے کپ دا مسئلہ، گیا کھلیاں میں جلسی اے۔ اگاں پیر ودھائیں تاں پتر مدھیندا اے، پچھاں پیر ہٹائیں تاں دھی اے۔ بس۔ واہ جازو بھائی واہ۔